بادشاہ نو تختوں سٹے پل وچ کرے ویرانا عاجز تے مسکینہ تائیں دیوے تخت شہانہ اے جے ساری کائنات دا رب اے جے ساری کائنات دا مالک الملک اے جو ساری کائنات دا غوث اعظم اے جو ساری کائنات دا داتا او اینو پوجیا کرو اے دے سامنے اپنا متھا چکایا کرو اوکھے ویلے اینو فرمایا یاد کریا کرو اے یو ساری کائنات نو پیدا کر کے تے کلا ہی پالن لیا ہویا جے فرمایا جا کے فرعون دے دربار دے اندر عدالت اندر فرمایا میرا پیغام سنا دیو میرا حکم دے دیو او کمڑیا تو کائنات دا رب نہیں رب عرشاں والا یوں جناب موسیٰ عرض کرنے لگی اللہ دے یا اللہ میرے زبان نہیں چل دی میری زبان تھتلاندی ہے رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی اللہ میری زبان یہ ساریاں گنڈاں کھول دے اللہ زبان میری تھتلاندی ہے اللہ زبان چ لکنت ہے میں تے الفاظ بھی اللہ زبان تو صحیح معنی اندر ادا نہیں کر سکتا اللہ میرا سینہ کھول دے ادھر دعا کرن دے موسیٰ پیغمبر رب اشرح لی صدری ویسر لی امری اللہ میرے سارے معاملات آسان کر دے تے واحلل عقدۃ من لسانی اللہ میری زبان یا جڑی گنڈ بج گئی اللہ زبان نہیں چلدی صاف نہیں ہے اللہ گل سن کے سمجھن والے نو دقت پیش آندی ہے اللہ میں چاہنا ہے میری زبان تو تیری توحید بیان ہوئے کہ اللہ سنن والے نو کوئی بھلیکا نہ لگ جاوے جے میں بھیجنا چاہنا ہے فرعون دے دربار اندر اپنی توحید دا ڈنکا بجان واسطے تے زبان تے میری پہلو صحیح کر جناب موسیٰ کنو آکھن ڈے نے اللہ دی ذات نو اللہ اکبر ہر شے تے قبضہ میرے اللہ دا ہے وہ چاہے تے زبان نو گونگیاں کر دے وے وہ چاہے تے کناں نو بوریاں کر دے وے اکھاں تو انیاں کر دے وے انہوں کو پوچھنے والا نہیں ہے ساری جسم دی اعضاء کن بنائے نے میرے اللہ نے بنائے نے اللہ اکبر یا اللہ میرا سینہ کھول دے اللہ کو دعا کیتی اللہ میرا سینہ کھول زبان دی گرہ کھول تے اللہ نے پھر سینہ کھولیا تے پھر زبان دی گرہ کھول لی ادھر میرے سونے محبوب نے ساری کائنات تو اللہ تے عرفات افضل پیارے پیغمبر دی ذات نے رب کو منگیا بھی نہیں دعا کیتی بھی نہیں کہ آواز آن دیئے الم نشرح لک صدرک الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا فإذا فرغت فانصب وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب الف تو لے کے والناس تک سارا قرآن کریم میرے مصطفیٰ دی عظمت نو بیان کر رہے ہیں سارا قرآن میرے مصطفیٰ دی معراج ہے کسے مقام تو پڑھ لو آقا نو اور پوری کتاب قرآن کریم میرے مصطفیٰ دی سیرت طیبہ ہے